اللہ دے پیغمبر فرماندے نے او لوکو جڑا بندہ چاہندا ہے میرے تے رحم ہو جائے فذکرونی اذکرکم اللہ نو یاد کرو اللہ نو یاد کریا کرو تے رب نو یاد کرن دا طریقہ کی ہے اللہ پاک نو اچھے طریقے دے نال یاد کرو اللہ پاک نو دل لا کے یاد کرو اللہ پاک نو محبت دے نال یاد کرو اللہ پاک نو نماز نال تے صبر دے نال یاد کرو کسی نو تکلیف آئی ہے پریشانی آئی ہے میرے نبی نو کو تکلیف آندی فرما دے یا بلال اذن چل اذان کہہ نماز پڑھئے کیونکہ نماز دے اندر اللہ پاک نے سکون رکھے آئے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اور لوگو اللہ پاک نے نماز دے اندر شیطان دی بچت رکھی ہے جڑا بندہ نماز پڑھ دے اور شیطان دے حملیاں تو بچ جاندا ہے جڑا بندہ فجر پڑھ دے فجر تو لے کے زور تک شیطان دی بچت جڑا زور پڑھ دے زور تو اثر تک شیطان دی بچت ہاں اثر تو مغرب تک مغرب تو عشاء تک میرے پیغمبر فرماندے نے اللہ پاک اس بندے نو شیطان تو دور کر دیندا ہے اور میرے پیغمبر علیہ السلام دی اگلی حدیث سنیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے لوگو جس بندے نو تکلیف آندی ہے پریشانی آندی ہے وہ صبر کرے پہلے نمبر تے صبر کرے جس طرح نبیاں نے کیتا جس طرح پیغمبران نے کیتا ایک نماز تے دوسرا صبر اور نبی علیہ السلام نے فرمایا صبر کر وہ بندہ صبر جدو کردا ہے اللہ پاک ان اللہ مع الصابرین صابر بندیاں دے نال ہو جاندا ہے صابر بندیاں دے نال بندے دے نال رب جس بندے نے صبر کر کے دکھایا ہے اور میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جدو بندہ اللہ پاک دے سامنے نیتن آ جاندا ہے نیتن تے میرے محبوب پیغمبر فرماتے نے عشاء پڑھدا ہے عشاء پڑھ کے اپنے بستر تے آ جاندا ہے پھر اٹھ کے انہیں فجر پڑھ لئیے وہ جی سمجھے انہیں ساری رات عبادت دے اندر گزاری ہے ساری رات انہیں اللہ دی عبادت دے اندر گزاری ہے اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے جے صبر دی گل میرے کو پوچھو تے آؤ تواڈے سامنے میں بخاری دا واقعہ رکھنا چاہنا عطا بن ابی رباح تابعی ہے رحمہ اللہ فرماندے نے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ مینوں کیا تینوں عطا بن ابی رباح تینوں میں جنتی بی بی نہ وکھاواں میں تینوں جنتی عورت نہ دکھاواں تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک عورت جڑی سیاہ رنگ دی ہے سیاہ دا چہرہ ہے اللہ دے پیغمبر علیہ السلام دے کول آئی آکے کہندی ہے سونیا محبوبہ مینوں مرگی دا دورہ پیندا ہے جدوں مینوں بیماری دی حالت ہو جاندی ہے میرا پردہ اتر جاندا ہے تے سونیا محبوبہ میرے کول بے پردگی ہوندی ہے تے مینوں پتہ بھی نہیں چلدا میرے پردے اتر جاندے نے اللہ دے نبی جی دعا کرو نا اللہ پاک اس بیماری تو مینوں نجات دے دے تے میرے پیغمبر فرماندے نے بی بی اگر تو اس بیماری دے اتے صبر کریں گی تے میں محمد تینوں جنت وڈی دی خبر دینا ماں میرے محبوب علیہ السلام نو کہندی ہے سونے محبوبہ پھر اینی کو دعا کر دیو جدوں مینوں مرگی دا دورہ پوے جدوں مینوں مرگی دی بیماری آئے تے میرے پردے سلامت رہ جان میری ماؤں بہنوں سنو نا انج دا بھی کردار اپناؤ انج دی عورت دا بھی کردار اپناؤ نا حالت بے ہوشی دے اندر اس بی بی نو اپنے پردے دا کنا فکر ہے تے ایتھے ہوش دے اندر میریاں ماواں بہناں منہ تو لائی پھردیاں نے ساڈیاں ماواں بہناں نو پیغام خواتین واسطے پیغام ہے میں او با پردہ میریاں ماواں بہناں بھی موجود نے انہاں واسطے پیغام ہے جنہ دے متعلق میرے محبوب علیہ السلام نے فرمایا ایسیاں بیبیاں تو بیبیاں بھی پردہ کرن ایسیاں بیبیاں کچھ ایسیاں بھی بیبیاں نے جنہ تو اللہ دے نبی نے عورتاں تو بھی حکم دیتا ہے پردہ کرن دا عورتاں تو بھی عورتاں کیڑیاں عورتاں جڑیاں بیبیاں
نہ دین دا خیال کردیاں نے، نہ بھرا دی عزت دا، جڑیاں بے پردہ بازاراں چ جان۔ اللہ دے نبی نے انہاں تو پناہ بھی منگی، انہاں تو دور رہن دا بھی کیا تے میرے پیغمبر نو بار بار کہندی ہے سونیو دعا کر دیو اللہ پاک میرے پردے سلامت رکھ دے، تے میرے پیغمبر نے دعا کیتی ہے، اللہ پاک نے اس بی بی نو شفا بھی دے دیتی ہے تے محمد دی زبان تے جنت بھی دے دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ اور توجہ میرے وال، ایک انصار گھراں دے اندر نا یہ واقعہ بڑا مشہور ہے، انصار گھراں اندر بخار آ گیا، بخار سارے پریشان ہو گئے۔ میرے محبوب علیہ السلام کو 6 دن مسلسل بخار چل رہا ہے۔ میرے محبوب علیہ السلام دے کوڑا سونے محبوبہ بخار نے سانو بھن دیتا ہے، ساڈے اہل خانہ نو کی کریے؟ میرے محبوب علیہ السلام نے دعا کیتی ہے، فرمایا بی بی صبر کر۔ انہاں وچوں ایک عورت آئی، انہاں گھرانیاں چوں میرے نبی نے صبر دا پیغام دیتا، اللہ نے برکت ایسی پائی، بخار بھی چلا گیا، اللہ نے رحمتاں دا بھی نزول کر دیتا ہے۔ اور میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ اپنے پیارے دی وفات تے صبر کردا ہے، اپنے پیارے دی وفات تے، کوئی بیٹا فوت ہو گیا ہے انہیں صبر کیتا ہے، بیٹی فوت ہو گئی انہیں صبر کیتا ہے، اوندا ویرا فوت ہو گیا انہیں صبر کیتا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے میرے نبی نے فرمایا مال عبد المؤمن اندی جزال، میرے نبی فرماندے نے لوگو اللہ کہندا جدوں میرے مومن بندے دا کو محبوب فوت ہو جاندا ہے او صبر کردا ہے تے اللہ پاک نے اس صبر دا بدلہ آپ جنت رکھیا ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا، روایت آندی ہے صحیح البخاری اندر، ما من الناس من مسلم یتوفى له ثلاث، میرے پیغمبر فرماندے نے جدے 3 نابالغ بچے فوت ہو گئے، جدے چھوٹے بچے 3 فوت ہو گئے، انہیں صبر کیتا ہے، اللہ پاک نے صبر دے بدلے دے اندر اس بندے نو بھی جنت دے دیتی ہے۔ اور میرے محبوب پوری کائنات دے سردار پیغمبر نے فرمایا، اگے توجہ فرمائیے، 3 لوگاں نے تیسرے نمبر تے لوگ صحابہ کو آئے تے اپنی غریبی دی شکایت کرن لگ پے۔ میرے محبوب علیہ الصلوۃ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ کوڑ آئے آکے کہندے نے غریب بڑے ہیں تے حالات بڑے کمزور نے۔ میرے محبوب علیہ السلام دے صحابہ وچوں کچھ بندے میرے محبوب علیہ السلام دے جانثاراں کوڑ آئے، غریبی بڑی ہے۔ میرے محبوب علیہ السلام دے صحابی نے پھر حدیث پڑھ کے سنائیے غریبی دے متعلق، اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا محتاج مالداراں تو 40 سال پہلا جنت وچ جائے گا۔ یہ نہیں کہ مالدار جنمی نے معاذ اللہ، وہ مقام اپنی جگہ تھے، جنہ کسی کا حساب ہوئے گا حساب دے کے جائے گا۔ میرے پیغمبر فرماندہ آپ نے فرمایا ماڑا بندہ 40 سال پہلا امیر بندیاں تو پہلا جنت جائے گا۔ تو یہ نہیں کہ جڑا مالدار بندہ ہے جڑا بہتا خرچ کرتا ہے وہ رب نے مقام سب تو ود رکھے، لیکن اللہ پاک نے غربت دے وچ انہوں تسلی دیتی ہے، سمجھو انہوں غریب بندے نوں تسلی دیتی ہے۔ تے میرے محبوب علیہ السلام نے فرمایا میرے صحابہ تے جڑا بندہ جنت وچ جانا چاہتا اپنے مسلمان دے حقوق پورے کرے، جڑا بندہ مومن ہوندا ہے نا وہ ایک دوسرے دا خیال رکھدا ہے۔ اللہ دے نبی علیہ السلام فرما دے ہن جڑا بندہ اب کئی آگے منہ بنا کے ساڈے مسلمان بہ جاندے نے اسلام ہی نہیں کہندے، اے کہے گا تے میں کہنا، لیکن اللہ دے نبی دی حدیث بخاری آپ فرما دے نے جڑا بندہ اسلام وچ پہل کردا ہے وہ بہترین شخص ہے۔ جڑا بندہ السلام علیکم دے اندر پہل کردا بہترین شخص ہے۔ تے میرے محبوب پیغمبر فرما دے نے چھوٹا ہے وہ چلدا جا رہے اپنے تو بڑے نو سلام کرے۔ تے میرے محبوب علیہ السلام فرماندے نے اللہ پاک نے برکت رکھی ہے 3 کماں دے اندر۔ انس رضی 3 طرح دی حدیثاں نے، حضرت انس رضی اللہ تعالی فرماند نبی پاک نے فرمایا، آپ فرماندے نے میں بچیاں چوں گزرنا واں تے میں بچیاں نوں اسلام کہنا واں۔ نبی پاک جو گزر سے سن تے بالاں نوں اسلام آندے سن تے اسی بالاں نوں گالاں کڈدے ہیں۔
یہ اللہ دے نبی فرماتے نے مومن دا شیوا نہیں. اور اگے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا, حضرت انس رضی اللہ تعالی فرماتے نے مینوں نبی پاک نے فرمایا, اے پتر جدو تو گھر جاویں تے اپنے گھر والیاں نو سلام کیا کر, کیونکہ گھر والیاں نو سلام کہن دے اندر اللہ نے برکت رکھی ہے. جڑا بندہ اپنی بیوی نو سلام کہندا ہے, جڑا بندہ اپنی بیٹی نو سلام کہندا ہے, جڑا بندہ اپنے بیٹے نو سلام کہندا ہے, اللہ دے نبی فرماندے نے او برکتاں آ جاندیاں نے اس گھر دے اندر. جدوں کو دا سربراہ گھر داخل ہوندا جاندا ہے تے کی کہندا ہے, السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا, اگے سنو, جڑا بندہ نماز پڑھدا ہوئے تے پیچھوں آ کے جماعت ہوندی پئی تے کئی کہہ دیندے نے السلام علیکم, تے او جماعت والے بھرا کی کرن. روایت نسائی دے اندر حضرت صہیب رضی اللہ تعالی فرماتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں میں گزریا جبکہ آپ نماز پڑھ رہے نے تے میں اللہ دے پیغمبر نو کہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ, تے میرے نبی حالت نماز دے اندر نے صہیب کہندے نے کہ میں دیکھ رہا ہاں میں السلام علیکم کہ آئے تے نبی پاک دوران نماز انج ہاتھ دا اشارہ کیتا. اے سجاد تھے نا, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس طرح اشارہ کیتا. دیکھو حقوق العباد اینی کمی سسی کیتی ہے مسلمانہ نے کہ اللہ کے رسول نے حکم دیتا ہے بھی نماز دے وچ بھی جواب دے دیو لیکن اشارے نال دینا, اشارے نال. اے دیکھو نا باہروں کو بندہ آ گیا انہوں نے کہا السلام علیکم ورحمۃ اللہ, میں تسی نماز پڑھ رہے ہیں تے اسی نماز کی کریے, اسی کی کرنا ہے. میرے بزرگوں جوانوں ادھر دیکھو, آپا مسلمان سلام انج کہنا ہے, انج سلام کہنا ہے, اے نبی پاک دی سنت ہے, سلام ایسا کرنا ہے, یہ تے پتہ لگ گیا. اور میرے محبوب علیہ السلام دی جامعہ ترمذی دی حدیث ہے, مسلمان دا پرائے انما المؤمنون اخوا. حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے میرے پیغمبر نے ایک بندہ آیا کہندا سونیا اسی اپنے مسلمان نو ملیے, بھرا نو جھک جائیے تے جھک کے ملیے. میرے محبوب علیہ السلام فرماندے نے جھکنا نہیں, ہاتھ نال مصافحہ کرنا ہے. تے میرے نبی فرماندے نے جدوں مسلمان اپنے بھرا نال پنجے نال پنجا ملا کے ملدا ہے انہاں دوواں دے گناہ انج چڑھ جاندے نے جویں درخت دے پتے چڑھ جاندے نے. اور نبی علیہ السلام فرمان جڑا مسلمان دا ہاتھ پکڑدا نا, ان المسلم اذا لقی اخاہ فاخذ بیدہ. میرے پیغمبر فرماندے نے روایت ترغیب و ترہیب اندر او دے گناہ ہی مک جاندے نے, دوواں دے گناہ ختم. تے میرے محبوب علیہ السلام فرمان جڑا بندہ سلام لوے او دا ہاتھ نہ کھچو, یہ غلطی ہوئی ہے. ادھر ناصر ویکھ میرے ال, جڑا بندہ ملے انہوں پھر ملنا بھی چاہیے, تے غلطی ہو گئی ہے نا, اللہ پاک معاف فرمائے. ساڈے کول کیونکہ اسی غلطیاں دے پتلے ہیں. حدیث میں ہن پڑھی نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جنی دیر تک کوئی اگلا بندہ تہاڈا ہاتھ نہ چھوڑے تے تسی بھی نہ چھوڑو. جے کمیاں کتائیاں ساڈے وچ موجود نے اللہ پاک کولوں دعا ہے اللہ دور کر دے, آمین کہنا. اور نبی علیہ الصلوۃ والسلام دیاں پیاریاں گلاں میرے محبوب پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک دے ہاتھ نال سلام لیا تے او ہاتھ جدے بارے اللہ فرماندے نے وَمَا رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما. حضرت انس فرماندے نے او لوگوں میں نبی دے ہاتھ دی ہتھیلی دے نال مصافحہ کیتا ہے, مینوں ریشم تے حریر نالوں وی ہتھیلی محمد دی نرم و ملائم نظر آئی ہے صلی اللہ علیہ وسلم. اینے نرم تے ملائم ہاتھ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے. حضرت انس فرماندے میں پیغمبر علیہ الصلوۃ حضرت
حضرت عبداللہ بن بصر بھی کہندے لوگاں نو مخاطب ہو کے لوگو سنو میں اللہ دے پیغمبر علیہ السلام دی ہتھیلی تے اپنا ہاتھ رکھیا ہے اللہ دے پیغمبر نے جدوں ہاتھ رکھ دیتا ہے آج تک میری اینی عمر ہو گئی ہے مینوں اللہ دے پیغمبر دی ہتھیلی دی ٹھنڈک محسوس ہوندی ہے میں اللہ دے پیغمبر دی ہتھیلی دی ٹھنڈک محسوس کرنا اور میرے پیغمبر فرماندے نے او لوگو گل سنو جڑا بندہ السلام علیکم کہندا ہے اللہ پاک اس بندے تے ناراضی ہو جاندے نے اللہ پاک اس تے بھی سلامتی نازل کر دیندے نے جنوں سلام کہندا او دے تے بھی سلامتی آ جاندی ہے اور میرے محبوب علیہ السلام نے فرمایا او لوگو جڑا بندہ چاہندا ہے اللہ مینوں جنت دے دوے تے او بندہ ایک دوسرے تو درگزر کریا کرے موضوع اے نیک بندے جڑے نے او غرور نہیں کردے تکبر نہیں کردے جڑا نیک ہوندا ہے او تکبر بھی نہیں کردا تے غرور بھی نہیں کردا تے آکڑدا بھی نہیں تے نبی پاک نے فرمایا جڑا بندہ چاہندا ہے نا اللہ مینوں جنت دے تے جنت الفردوس دے او بندہ درگزر کرے ایک دوسرے تو درگزر اور میں ایسی تو انو حدیث سناوا دھیان میرے وال کرو اللہ جاندا سینے ٹھنڈ نہ پوے اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک دوسرے نو معاف کر دیندا ہے فرمایا جے معافی دین نال تہاڈی عزت گھٹ گئی تے قیامت نو میں محمد کولوں عزت لے لیا جے صلی اللہ علیہ وسلم کنی بڑی گل ہے چوری صاحب کنی بڑی گل نبی پاک نے فرمایا تو انہوں کسے نو ناراض ہو گئے ہو انہوں معاف کر دیا کرو اللہ واسطے معاف کر دیا کرو جے معافی دین دے اندر تو اڈی عزت ویچ کوئی فرق آ جائے تے قیامت نو میں محمد دے کنو عزت واپس لے آجے اپنی عزت جڑی تو اڈی کٹ گئی ہے اپنے نبی کنو لے آجے صلی اللہ علیہ وسلم اور میرے پیغمبر پوری کائنات دے سردار پوری کائنات دے امام محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے لوگو جڑا بندہ چاہندا ہے دنیا دے اندر مینوں کامیاب زندگی بسر کرن دا مزہ آ جائے مزے والی زندگی گزارنا چاہندا ہے تے معافیاں نو عام کر دیو معافیاں دیا کرو ایک دوسرے نو معاف کرن دی عادت پا لو ایک دوسرے نو برداشت کرن دی عادت پا لو میرے پیغمبر علیہ السلام میری محبوب پیغمبر ہستی جنہ دا کلمہ تسی بھی پڑھے آئے تے میں بھی پڑھے آئے اللہ دے پیغمبر بھی معافیاں دیا کر دے سن میرے نبی معاف کر دیا کر دے سن میرے پیغمبر تے اکثر بندیاں نو معافیاں دا اعلان کر کے انجی معاف کر دے ہندے سن تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اور لوگو ایک تے نماز نیک بندیاں دی کامیابی دی علامت ہے دوسرا صبر نیک بندیاں دی کامیابی دی علامت ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اور تیسرے نمبر تے او معافی دینا بھی نیک بندیاں دی علامت ہے اور چوتھے نمبر تے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے چوتھے نمبر تے نیک بندے دی علامت ہے اور رشتہ داراں نال چنگا سلوک کردے نے ہون تک میں 4 گلاں دسیاں 3 گلاں دسیاں چوتھی موجود ہے تے میرے نبی فرماندے نے پہلے نمبر تے نیک بندہ نماز پڑھدا ہے دوسرے نمبر تے صبر کردا ہے تیسرے نمبر تے معافیاں دیندا ہے تے چوتھے نمبر تے رشتہ داراں نال چنگا سلوک کردا ہے اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کردا ہے نا صلہ رحمی اج دا جمعہ اسے طریقے اصلاحی چلے گا انشاءاللہ جڑا بندہ صلہ رحمی سانو صلہ رحمی اوندی کوئی نہیں سانو نہیں آندی دعا کرو اللہ توفیق دے اللہ صلہ رحمی دی توفیق دے میں آگے واقعہ بڑی جگہ تے سنایا ایک بندہ سی تو بلڈ کینسر ہو گیا تے او نا او خارش کردا ہے تے خارش دے ذریعے انہوں خون آندا ہے اے واقعہ میں بڑیاں جگہ تے تبلیغ سنایا اے سچا واقعہ کوئی جھوٹا نہیں سچا واقعہ ڈاکٹران نے انہوں جواب دے دیتا اللہ دے بندے تیری زندگی دے ساتھ پورے ہو گئے نے تے بس 2-4 دن ہی ہیں تے جا گھر ٹر جا تے او جناب روندا توندا کسی نیک بندے اللہ دے ولی کول مولانا صاحب کول جاندا گزر ہو جائے گزریا تو کہندا مولوی جی مینوں تے ڈاکٹراں نے اج کہہ دیتا ہے کہ تیری زندگی دے ساپ پورے ہو گئے نے
تیرا آخری وقت آ گیا ہے تے ہن تیرا بس جان دا وقت قریب ہے تے اپنے رب نو منا۔ مولوی جی قاری صاحب علامہ صاحب حافظ صاحب کو مینوں دوائی دارو دم دارو کر دیو، مینوں ڈاکٹراں نے تے جواب دے دیتا ہے تے مولانا نے حدیث انہوں پڑھ کے سنائیے۔ اللہ دیا بندیا پہلے نمبر تے صبر کر، کی کر؟ صبر کر، کیونکہ ان اللہ مع الصابرین، اللہ صبر کرنے والے دے نال ہے۔ دوسرے نمبر تے نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کردا ہے، جڑا بندہ اللہ دے رستے اندر صدقہ کردا ہے، جڑا بندہ اللہ دے رستے اندر خیرات کردا ہے، اللہ پاک اس بندے نو تین نعمتاں دے نال نوازدا ہے۔ تے مولا پوچھن اللہ دے بندیا کو تیرے اگے کوئی پیچھے، کوئی تیرا بھرا، کوئی تیرے مامے، کوئی تیرے چاچے، تیرا کوئی ہے خاندان دا؟ اگر جی میں اکیلا ہی شہر دے اندر موجود ہاں، میرے رشتہ دار فلاں علاقے اندر نے تے میں انہاں نو چھوڑ دیتا کیونکہ میں امیر ہاں تے او غریب نے تے میرے میں سلٹ محسوس کرنا میں امیر ہاں تے غریباں رشتہ داراں دے اندر جا تے مولا فرماندے نے اللہ دے بندیا کنی دیر ہو گئی آ اپنے رشتہ داراں عزیز و قارب نو ملیا، کہ کم از کم 19-20 سال ہو گئے نے میں کسے اپنے بہن بھرا نو ملیا ہی کوئی نہیں۔ مولانا دیاں اکھیاں ڈل پیاں، مولانا فرماندے نے اللہ دے بندیا ہن جا کے انہاں اندر 20 دن گزار کے آ، تینوں اللہ نے کروڑا پتی بنایا ہے، اللہ نے تینوں ارباں پتی بنایا ہے، مالو دے کول بڑا ہے، کروڑ پتی ہے لیکن بلڈ کینسر ہو گیا ہے، ارب پتی ہے بلڈ کینسر ہو گیا، کینسر ہو گیا تے بیماری نے گھیر لیا ہے۔ ہن اللہ دے بندے انہاں دے اندر 5 نہیں 10 نہیں 20 دن تو 20 سال رہ کے 20 سال انہاں تو بغیر رہ کے زندگی گزاری، 20 دن گزار کے آ تے انہاں دیاں ضرورتاں پوریاں کر۔ اللہ دے نبی دی نال حدیث سنا دیتی ہے جڑا بندہ صلہ رحمی کردا ہے اور خاص کر صلہ رحمی انہاں تے کردا ہے جنہاں تے ضرورت ہے، اور جڑا رب دے راہ اندر خیرات و صدقہ کردا ہے اللہ پاک اس بندے دی عمر وسیع کر دیندا ہے، اللہ انہاں نو بیماریاں تو کڈ لیندا ہے، اللہ دے رزق نو 100 گنا زیادہ کر دیندا ہے، اللہ انہوں گندی موت تو بچا لیندا ہے۔ انہیں ذہن اندر کر رکھ لئیے، انہوں ذہن اندر موت دا پتہ نہیں، ڈاکٹران نے تے جواب دے دیتا ہے۔ چلو پیغمبر دی حدیثی ازمانے کہ اپنے رشتہ دار اندر جا کے انہاں دیاں ضرورتاں پوریاں کرن لگ گیا۔ کسان لوگ نے کسے نو حل دی ضرورت حل لے دیتی، کسے نو جناب مکان دی ضرورت مکان بنوا دیتا، کسے نو چھت دی ضرورت چھت پواتی، کسے نو ٹریکٹر دی ضرورت پیسے لگائی جا رہے ہیں۔ یہ خود کہندا ہے اج ہور واں کل ہور واں، 5 دن گزرے نے 10 دن گزرے نے میں انہاں دی خدمت اندر گزار دیتے نے تے میرے ہن میں خارش کرنا تے میں خون بھی آنا بند ہو گیا ہے۔ ذہن اندر حدیث ہے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کردا ہے خیرات و صدقات کردا ہے اللہ پاک اس دی عمر وسیع کر دیندا ہے۔ میری اکھاں وچوں آنسو بھی جاری نے، یا اللہ پوری کائنات غلط ہو سکدی ہے تیرے محمد دا فرمان تے غلط نہیں ہو سکدا صلی اللہ علیہ وسلم۔ کہندے میں 20 دن پورے کر کے آیا، ڈاکٹراں کول آیا، ڈاکٹراں نے مینوں ویکھیا پیروں سر تک ہے اے تو او بندہ جنہاں نو اسی کہیا تیرے 2-4 دن نے او کیڑا نسخہ ورتے آئی او کیڑی دوائی لئی آ، میڈیکل رپورٹاں کیتیاں، انہیں کیا جناب ڈاکٹر کہن لگے او اللہ دیا بندیا تینوں کینسر نام دی تے چیز ہی کوئی نہیں جسم دے اندر، او کینسر تے کینسر رہ گیا تیرے جسم اندر ہور بھی بیماری کوئی نہیں، کیڑی دوائی لئی آ ذرا سانو بھی او نسخہ دس۔ انہیں کہا جی فلاں مولانا دے کول چلو، مولوی صاحب جی کیڑا نسخہ دیتا جائے، اے دے جسم اندر اتنا کینسر پھیلیا اے دے بچن دا تے کوئی بھی بچن دی صورت نظر نہیں سی آندی۔ مولانا فرماندے نے اللہ دے بندیو میں تے اللہ دے ولی نو ایک حدیث پیغمبر دی پڑھ کے سنائی سی، میرے پیغمبر فرماندے نے بندہ صلہ رحمی کردا ہے، جڑا بندہ اللہ دے رستے اندر صدقہ تو خیرات کردا ہے اللہ انہوں 3 نعمتاں دیندا ہے۔ پہلے نمبر تے نبی دی حدیث اللہ پاک اس بندے دے رزق اندر وعدہ کر دیندا ہے، دوسرے نمبر تے اللہ دی عمر وسیع کر دیندا ہے، عمر لمبی کر دیندا ہے، بیماریاں تو چھٹکارا مل جاندا ہے، تیسرے نمبر تے اللہ صدقہ خیرات کرن والے بندے تے صلہ رحمی کرن والے بندے نو گندی موت تو بچا لیندا ہے۔ تے ایندا ذہن بن گیا ایمان بن گیا
انہیں نبی دی حدیث تے عمل شروع کر دیتا ہے، عمل اینے کر کے وقا دیتا ہے تے عمر رب نے لمبی کر دیتی ہے، عمل اینے کر کے وقا دیتا ہے، اللہ پاک نے بیماری دے تو دور کر دیتی ہے۔ سونیا صلہ رحمی کریا کرو میرے سونیو، صلہ میرے پیغمبر اکثر صحابہ نو کہندے سن اے میرے صحابہ اپنے صدقے دے ذریعے اپنی بیماریاں دا علاج کرو، اپنے خیرات و صدقات دے ذریعے اپنی تکلیفاں دا علاج کرو، اپنی ازمائشاں دا علاج صدقات و خیرات دے ذریعے کیجئے۔ لیکن ساڈے پورے ملک پاکستان دے جننے جگیردار تے تھم نے نہ تھم، اللہ جاندا ہے جے ساڈے بڑے بڑے امیر لوگ پاکستان دی زکات دین لگ پین تے کوئی بندہ غریب رہندا ہی نہیں۔ سیاپا اے وے کہ ساڈے مسلمان زکات نہیں دیندے، ساڈے مسلم بیماریاں کیوں آندیاں نے، اسی صدقہ و خیرات چھوڑ گئے، پریشانیاں کیوں آندیاں نے، اللہ دے راہ در خرچ کرنا چھوڑ گئے۔ یقین جانو آج ساڈے حکمراناں تو لے کے نیچے تک جننے ساڈے امیر طبقے دے لوگ نے یا برابر طبقے دے موجود نے، تھوڑے نے جڑے زکات دیندے نے، ساڈے زیادہ مسلمان زکات ہی نہیں دیندے۔ اللہ جاندا ہے برملا گل ہے، برملا کوئی جھوٹ نہیں، سچی گل تسی بھی منو گے کہ ساڈے مسلمان زکات کو نہیں دیندے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ زکات نہیں، جڑی قوم زکات نہیں نہ دیندی، پھر اللہ پاک انہاں دی آپس اندر خانہ جنگی پیدا کر دیندے نے۔ اللہ اس گھرانے اتے اس قوم اتے اپنی بے برکتی دا نزول کردہ، رب برکت اٹھا لیندہ ہے جس قوم نے رب دا حق ہی دینا چھڑ دیتا ہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دور نبی پاک دی وفات تو بعد ایک بڑا طبقہ مسلمانہ دا بڑا طبقہ زکات دا انکاری ہو گیا ہے تے سیدنا صدیق نے سارے انو مدینے مسجد نبی کٹھیاں کر لیا ہے۔ نبی دے غلاموں سنو، انہاں نے زکات دینی چھوڑ دی ہے تے میں محمد دا غلام صلی اللہ علیہ وسلم تے میں انہاں جنگ دا اعلان کرن دیا۔ حضرت عمر اٹھے تے کہندے نے یا امیر المومنین ابو بکر صدیق جی کیا انہاں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا کہ نہیں پڑھیا؟ فرمایا عمر لا الہ الا اللہ پڑھ دے نے۔ تے فرمایا سونے صدیق جی تسی ایک گل اچھی نہیں کر رہے تے تسی ایک کام دی وجہ تو انہاں زکات ہی چھڈی ہے، تسی جنگ دا اعلان کردا ہے۔ تے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کی جواب دیتا؟ آج پیار جناب صدیق فرماندے نے میں انہاں نال اونی دیر تک جنگ کراں گا جنی دیر تک زکات دا اقرار نہیں کر لین گے۔ اج انہاں زکات تو انکار کیتا ہے، کل نمازاں چھڑ دین گے، پرسوں روزیاں دا انکار کر دین گے۔ میں محمد صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر انہاں وچوں کوئی بچی بکری دا بچہ بھی زکات دیندا سی، اگر او دے تو بھی انکاری ہون گے تے میں تاویں انہاں نال جنگ دا اعلان کراں گا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا وہ دوکو کامیابی جے صدقات و خیرات اندر کامیابی و کامرانی ہے، اور رشتہ داریاں دے متعلق اللہ دے پیغمبر فرماندے نرمیاں اختیار کرو، اپنے رشتہ داریاں نال نرم ہو جاؤ۔ دو فائدے ہون گے، ایک تے رشتہ داری صلہ رحمی ہو جائے گی، دوسرے نمبر تے دے نال پیار بھی ہو جائے گا، رشتہ داری دا بھی اجر مل جائے گا، صلہ رحمی دا بھی اجر مل جائے گا۔ میرے محبوب علیہ السلام پوری کائنات دے سردار پیغمبر فرماندے نے تعلق توڑن والا بندہ جنت وچ جائے گا، لا يدخل الجنت قاطع الرحم۔ نبی نے فرمایا تعلق توڑن والا بندہ جنت وچ، تے اسی کہنے ہیں ساڈا چاچا ہے تے ساڈا شریک ہے، ساڈا ماما ہے تے ساڈا شریک ہے، ساڈا بھتیجا ہے، شریک ہے نا۔ اللہ جاندا ہے کئی ساڈے مومن ایسے نے 5 ٹائم دے نمازی، انہاں دی زبان چوں گلاں نکلدیاں نے، میں انہوں بلایا تے میرا نک نہیں رہنا، انہوں بلایا تے میرا نک نہیں رہندا، اے نک وانی چ سٹ دے، اینو چھری نال لا نہ سٹ نالی چ، اے نک نے ساڈی تباہی پھیری ہے، اس نک نے ساڈا بیڑا غرق کیتا ہے۔ نک نہیں رہندا تے قیامت نوں جے تو نہ رہیا تے پھر تو جہنم نو جائے گا۔ اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ چگلیاں کردا ہے، غیبتاں کردا ہے، چگل خور بھی بندہ جنت جائے گا۔ ایسے لوگ مولویاں نہیں کیتی جاندے نے، مولوی عوام دی کیتی جاندے نے۔
یارو جتھے تکبر نیکیاں نو خراب کردا ہے حسد اوتھے چغلیاں بھی تباہ کر دیندیاں چغل خور بندہ چغل خور بندہ نہ رب نو پسند دیتا محمد رسول اللہ نو پسند ہے صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے صحابی نے نا لوگاں نے گل کی تھی فلاں بندہ انجے تو انجے آپ نے فرمایا میرے صحابہ خبردار منع ہو جاؤ انج نہ کرو اپنے ویر دے بارے تسی مردار دا گوشت کھادا ہے اللہ دے نبی جی فلاں اون دے اندر تے جرم موجود ہے فرمایا چگلی کہندے کنوں نے وہ چگلی کنوں کہندے نے جندے چ غیبت بیماری ہوے جڑا بندہ نا ہدی چگلی تے غیبت دی اے تعریف ہے کہ جڑے بندے وچ غلطی ہوے کمی ہوے تے او اپنی کمی کسے دے اگے بیان کیتی جائے تے او نا پسند کرے تے اینو کی کہندے نے چگلی اینو کی کہندے نے غیبت تے اسی مسلماناں نے ٹھیکا چکیا نا جنی دیر غیبتاں چگلیاں نہ کر دیو سانو بڑا پیشاب ہی نہیں ہوندا ساڑیاں نمازاں او کادا متھیاں دے مراب پان دا سانو او سونے او 5 نمازاں پڑھن دا کوئی فائدہ بولو جنی دیر تک ساڑھے جو کمی نہیں جائے گی نمازاں نہیں قبول ہوندیاں اور نبی علیہ السلام میں آخری حدیث پڑھا گر ختم کر دیئے پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا لوگو جڑا بندہ اللہ کو پناہ مگدہ ہے رب کو مومن بندہ پناہ بھی مگدہ ہے شیطان کو پناہ مگیا کرو جڑا بندہ انہا چیزاں تو بچنا چاہتا ہے اللہ دے پیغمبر فرمان دے پورا خواب آئے اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم برا خواب آئے کھبے پاسے 3 دفعہ تھوک دینا تے کروٹ بدل لینی ہے اللہ کو دعا کرنی ہے اللہ سونے آسانو اس بیماری تکلیف تو نجات دے دے اور میرے محبوب علیہ السلام نے فرمایا مومن دی صفت پنجواں معاملہ سن لو 5ویں گل تے 100 رسا تے میرا سلام ہے 5ویں نمبر تے مومن بندہ اللہ کو پناہ مگدا ہے اللہ کو شیطان دی پناہ چگلیاں کردہ اودوں میں جدو رب شیطان کو بندہ پناہ نہیں مگدا غیبتاں اودوں آدیاں نے دماغ خراب اودوں ہوندا ہے جدو میرے محبوب فرماندے نے بندہ شیطان دی پناہ نہیں مگدا اللہ کولوں اور میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ہر بندے دے نال شیطان ہے ما منکم من احد الا وقد وکل اللہ بہ قرینۃ من الجن وقرینہ من الملائکہ میرے محبوب علیہ السلام فرماندے نے ہر بندے دے نال اللہ والوں ایک جن بھی ہے ایک فرشتہ بھی مقرر ہے اور جڑا بندے نو جڑا دوسرا ہے نا ایک تے جناب شیطان ہے وہ برائی دی رغبت دلاندا ہے دوسرا جڑا فرشتہ ہے وہ بندے نو نیکیاں دی رغبت دلاندا ہے اور میرے محبوب فرماتے نے المرأۃ عورۃ میں اپنی ماواں بہناں واسطے بھی پیغمبر دا پیغام سناواں فرمایا المرأۃ عورۃ فاذا خرجت میرے پیغمبر فرماتے نے جدوں بے پردہ بی بی گھروں نکل دی ہے میرے پیغمبر فرماتے نے شیطان دے نال ہو جاندا ہے شیطان اس بے پردہ بی بی دے نال ہو جاندا ہے اونوں منظر دل کش عورت دا بنا دیندا ہے اور میرے محبوب فرماتے جڑی بندی بی بی بندی جڑی عورت با پردہ جاندی ہے او دے نال رب دی رحمت دے فرشتے بھی جاندے نے اور میرے پیغمبر علیہ السلام فرماتے نے جڑا بندہ شیطان تو بچنا چاہندا ہے او قرآن بھی پڑھے تے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے پڑھے قرآن دی تلاوت بھی کرے تے جناب جدو پھر سانوں کو گدے دی آواز آ جائے نا تے نبی پاک نے فرمایا پھر بھی اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھو بیت الخلا جاؤ تے پھر بھی رب دی پناہ مانگ شیطان دی پناہ منگو اللہ کڑو اعوذ باللہ من الشیطان الرجیم میرے پیغمبر فرماتے نے مومن دی صفت ہے شیطان دی بچت لے کے گھروں نکلدا ہے اللہ دے نبی فرماتے نے مسیتے ہوندے ہو صفاں دے درمیان وی خلا نہ پایا کرو کیونکہ شیطان کھلوندا ہے شفاعت درست کریا کرو اقیم الصفوف وحاذو بین المناکب میرے محبوب علیہ السلام فرماندے نے صفاں نو درست کریا کرو جدو بندہ صفاں دی درستگی کر لیندا ہے اللہ پاک پھر اس بندے دی قبول شدہ نماز دا ثواب نو اوتھے ہی ستائیاں دا عطا کر دیندے نے اللہ کو دعا کرو اللہ پاک سانو 5 کام کرن دی توفیق دے اللہ نمازاں پڑھن دی بھی توفیق دے وقت تے اللہ قرآن پڑھن دی بھی توفیق دے اللہ سانو بے پردگی دی بچت تو بھی ماواں بہنا ساڑیاں نو توفیق دے
اور یقیناً نبی علیہ السلام نالوں بڑا بندہ کوئی ایماندار بھی کوئی نہیں گزریا، کوئی مومن بھی نہیں گزریا، اللہ دی زمین دے اتے اللہ دی ذات تو بعد کو عظیم ہی کوئی نہیں گزریا۔ یہ اس نبی دے میں فرمان تقریباً میں تو انہوں کو 25 حدیثاں سنا چکیا، تے جے عمل آپا نہیں کرنا تے پھر پتہ نہیں، پھر میں نو نہیں سمجھ کسے کافر تے یہودی تے نہیں کرنا، یہ آپا ہی سارا۔ اللہ کو دعائے اللہ سانو اپنے رستے اندر خرچ کرن دی بھی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد